کوئی حال ہے اوئے۔ ایڈا ڈاڈھا تاپ چڑھیا بیٹھا ہے، جسم درد کردا پیا ہے۔ پٹھے وی پانے آن تے وسیلہ وی کوئی نہیں یار۔ کھاونی ہے؟ کی شے؟ آہ جیہڑی مینہ توں پچھے نہیں۔ مینوں اٹھا تے سہی وے، میرے جسم وچ جان کائی نہیں۔ اے میں صدقے جاواں، کمزور ہے؟ وے نہیں وے کمزور، مینوں بہوں ڈاڈھا تاپ چڑھیا بیٹھا ہے، میرا سر پھٹدا پیا درد نال۔ مینوں تاپ چڑھیا ہویا ہے کہ بیٹھا ہے؟ وے تاپ چڑھیا ہویا ہے، میں بیٹھی ہاں۔ آپ نوں آکھیا چڑھیا بیٹھا ہے۔ اوئے حال اوئے، اوئے حال اوئے، میں تینوں کیویں سمجھاواں، مینوں ڈھیر نہ کھپا۔ کھاونی ہے؟ وے نہیں، اے لے مینوں اٹھا۔ کھم گئی۔ اللہ میریا، وے کچیاں کھماں کون کھاندا، ترٹ مرے۔ پکیاں کھویج گیا۔ اوئے حال اوئے، انہاں دا سالن بندا ہے، ایڈا سوادی سالن، گوشت۔ اچھا نادیہ، ساڈا کی بندا؟ ساڈا؟ ساڈا کی مطلب، کی بندا؟ او انہاں دا تے سالن بندا۔ اے توں ویکھ نا ہتھ لا کے، میرا کیڈا جسم گرم ہے، اگ نکلدی پئی۔ لا لے۔ لا لا۔ وے متھے تے لاونا ای۔ نہیں، بندیاں نے اوہدے متھے تے ہتھ نہیں رکھنا۔ اوئے، ہلا میری گل سن۔ میرا سوہنا، میرا ڈولا، میرا چن چراغ۔ کم ہے کوئی؟ اوئے آ لیو، کم ہے وی تے نہیں وی۔ توں ہی مینوں آہندی نہیں سچی۔ ساریاں جوانیاں چیزاں نہیں تے ڈولا تے ماہیا تے چن چراغ تے یا چن تے یا کہ توں ساری دنیا تو مینوں پتہ لگ جاندا۔ کوئی دی کم۔ دفعہ تے نہ سٹ میرے اُتے۔ کیوں نہیں دفعہ تے دیندا؟ تیرے منہ وچ اڈ اڈ کے میرے منہ تے آندیاں پیاں۔ نہیں، میرے منہ چ نکلیا کہ تیرے منہ چ؟ کم نہیں، اے کم نہیں کڈیا۔ نہیں، میں تے کوئی نہیں کھانا۔ تیرے پھاڑا دیاں نہیں پیاں۔ ہلا میری گل سن۔ ایتھے کھلوتے میرے ڈنگر۔ تے جا، انہاں نوں پٹھے تاں پا آ، میرا سوہنا، نہیں میں تینوں 50 روپیہ دیساں۔ سارا؟ سارا 50۔ کوئیوں؟ کوئیوں دے۔ اکا؟ اکا۔ کوئی منگتے کوئی نہ۔ میں کیوں منگنا مڑ تیرے کولوں؟ تو جو نہیں منگدے نہیں دیا۔ تمیز کوئی نہیں تیرے وچ؟ پیسے مانگنے۔ تمیز کوئی نہیں تیرے وچ؟ میں کوئی نہیں دے۔ کوئی نہیں دے۔ پہلے پٹھے پا آ، مڑ تینوں دیساں تے میری گل غور نال سن لا۔ اک اکھرانی ہے میرے ڈنگراں دی، اک اکھرانی ہے ساڈے گواڈیاں دی۔ میرے والی اکھرانی وچ پاونی، او سامنی ہے۔ تیری اکھرانی کدے؟ وے، جدے تے مجھی بدھیاں ہوئیاں مویا۔ اوہدے؟ ہاں۔ اوہدے وچ جا کے پچھ لے۔ ہاں، جا۔ تے پٹھے؟ تے پٹھے پا آ، مڑ میں ایتھے ہی بیٹھی ہاں، پیسے لے لویں آ کے میرے کولوں۔ ہنے لے لواں۔ پیسے؟ ہاں۔ پیسے؟ جی، چاہیے پئی، ایتھے نہیں واقعی۔ ہاں، تے ہنے لے لواں۔ پر پٹھے پا آ، تے مڑ تے میں پیسے دیساں مویا۔ اپنی واری تے پہلو لے لیندیاں۔ کی شے؟ پٹھے۔ اور آویں نا میرے ول۔ ہن مینوں کہہ۔ اور آویں نا۔ ہن کہہ۔ مگروں لہو جا پر دفع ہو۔ چلو شکر ہے، کملا سیانا ہے بھاویں۔ گل تاں میری من گیا۔ پٹھے پائے اسی۔ تے میں تے جا کے جھٹ لمی پوندی آں۔ سر نوں اے عجیب جے چکر جے ہوندے پن، چکر جے۔ شکر ہے سوہنیا ربا، اپنی رحمت دا کرم کیتا ای، ساڈے ول بارش نہیں آئی۔ کیویں اسی نکلے آں کہ توں کدے تے؟ چڑھے نہیں۔ کس تے؟ گڈی تے۔ کیہڑی گڈی ایتھے آئی؟ آہ ہینڈل کوئی نہیں ویندی۔ خالی ہینڈل تے میں چڑھنا ہے۔ روک سٹی۔ روک سٹی۔ گڈی ویکھ، گڈی دا منہ، گڈی والا ویکھ تاں سہی۔ سمرو ہن۔ ہاں۔ جیویں دعا۔ کی دعا؟ گل سن، جیویں نا۔ گڈی ڈھاندی پئی ہے نال تیرے، توں ویکھ کے کھلو رو۔ گل سن۔ ہاں۔ میں نا ہن سکول جاندا جوں۔ ہاں۔ تے قد نال لمبا ہے کہ میں دو دی قد نال بیٹھا رہوں، سچی۔ تے میں انگلش بول لیندا ہوں۔ اے کی؟ وی توں سکول دے قد نال بیٹھا رہیا؟ ہن لے کوں، جدوں کہ دی سکول ولیا نا۔ ہاں۔ تے پتہ نہیں تو کی بن جانا، میں مڑ باہر بیٹھا رہیا، سچی۔ باہر بیٹھا رہیا۔ انگلش بول لیندا ہوں۔ بول بھلا۔ English, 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 English. واہ، نمونے آ بس۔ کیوں سکھے؟ English, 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 English. تے دسیا نہیں، انگلش بول لینا۔ انگلش دی کتاب ہوندی، انگلش انج نہیں بلویندی جیویں توں بولدا پیا، تینوں بولن دا ول ہی کوئی نہیں۔ ایویں پیا جان، انگلش، انگلش، انگلش۔ گڈی اپنی پراں رکھ۔ ٹھیک ہے، بھج تے تے تو اے وچ پوریاں وی کوئی نہیں آونی۔ تے میں اس وچ بہوں وی کوئی نہیں، شیشہ بھجے پیا یا جو وی ہووے پیا۔ اے نکل میرے گھروں۔ روٹی نہ ہووے تاں۔ ہن تئیں آ کے بیک کے جاویں۔ میں کوئی نہیں بیک کراؤ، آپے کر اپنی گڈی بیک۔ نادیہ پتی کوئی نہیں ویکھی۔ نہیں، گھر ودی ہوئی سی۔ میں تو پچھے گھٹا کے نا، پچھے گھٹا کے۔ ہاں۔ پیوندی ہوئی مینوں بخار، ایڈی 12 تالیں چھمانی ہے نا۔ نادیہ۔ اک واری ٹکر گئی نا، مڑ ویکھی میں گریندا اتوں۔ بھلا ٹکر، اس دن ٹکر نہ توں اس کول گھڑیونا ہے۔ وجہ؟ مینوں ایویں لگدا جیویں میں اونوں مریندا، میں کاوڑ کے جاندا ہوں۔ اگوں جو کر دیندی، میں چپ کر جانا۔ کرزائی ہے میری، کرزائی ہے۔ او، تیری کرزائی۔ اللہ، کسے بندے دی ہووے تے من جاواں، پر اج پہلی واری سنیا بھئی تیری کرزائی ہے۔ تینوں بندے دا کیویں پتہ لگدا بھئی ایہہ بندہ ہے؟ پتہ لگ جاندا، جیویں توں ہن بندہ کوئی نوں نا، پتہ لگ گیا بھئی توں بندہ کوئی نوں ہے، نکل۔ ویکھ وی لئی۔ چنگا۔ کھوتا ہے توں کھوتا۔ بے دانتا نہ ہووے تاں۔ آصف! آصف! ہاں جی۔ کی حال ہے؟ ٹھیک آ، توں سنا، ٹھیک ہے؟ ہاں، ٹھیک آ۔ کیوں اینا کاوڑی ہوئی؟ خیر دئی؟ میں نا، جیڑا آونا ہی نا تیرے کول، میں آ گئی ہاں۔ اج توں بعد میں کوئی نہیں آنا۔ اینا تپ کے کیوں بولدی پئی؟ کی بنیا؟ اچھا، میں کیوں تپ کے بولدی پئی ہاں؟ نادیہ کوں کی کریندا پیا اوں؟ کیڑی نادیہ؟ میں تاں کوئی نہیں کسے نادیہ نوں جاندا۔ اچھا، ہن کیڑی نادیہ ہو گئی؟ اوہ نادیہ جیندے نال گپاں مریندا پیا اوں۔ او تینوں غلط فہمی ہوئی ہے، میں کسے نال کوئی گپ نہیں ماری، ٹھیک ہے نا؟ ایویں الزام نہ لائی رکھیا کر۔ ہاں، توں تاں کدی مننی ہی نہیں ہوندی نا۔ میں جدوں کھلوتا ہی کوئی نہیں اوندے کول، میں جاندا ہی کوئی نہیں، نادیہ ہے کون؟ اچھا، میں نہیں ہو گئی جس ویکھیا۔ پتہ نہیں کیندے نال ویکھی، میں تے اندر ویڈیو بنیندا پیا۔ نہیں تے توں جو پیا نا کہنا، کتنیاں کہنی، دس۔ میں اتھے تک آئے وی کائے نہیں، میں تے کوئی گل ہی نہیں کرنی، منہ ہی نہیں لیندی۔ توں تاں حاجی ہے۔ ہور کی ہے؟ ہاں۔ الحمدللہ، ہاں۔ اگلا کوئی کر لوے تے آکھے، ہن انج ہوندا پیا تے انج ہوندا پیا، آپ بھاویں جو مرضی کیتی وتے تے۔ اچھا۔ ہاں۔ چل ٹھیک ہے نا۔ ہن توں اسے کول جا۔ زیادہ گلاں کرن دی کوئی نہیں لوڑ۔ تے وگ جاساں، مینوں کوئی ٹینشن ہے تیری؟ کیدے پٹھے گھت گیا ہے؟ اے اکھرانی تاں خالی پئی ہوئی ہے۔ موئے نوں میں آکھیا وی آ پٹھے گھتی، مجھیں وی ہالے ساں تے بدھیاں ہوئیاں، تے پٹھے وی اس کے نہیں گھتے۔ دھپ تے کھلوتی ہیں۔ کی ہویا اج اکھرانیاں خالی رکھی بیٹھے نے؟ خیر ہے؟ نہیں، نہیں، میری طبیعت کائنا ٹھیک ہو تے او کملا نہیں۔ ہاں۔ اونوں میں آکھیا وی پٹھے چا گھت اکھرانی چوں۔ ہاں۔ اس کوئی نہیں گھتے، پتہ نہیں کنے گھتے اس سوں۔ اچھا۔ دوویں اکھرانیاں ویلیاں پئیاں نے۔ ڈنگر چھٹ بھج گئے بھکھ دے مارے۔ نہیں، کیوں بھکھ دے مارے، اللہ معاف کرے، ڈنگر چھٹنے آن۔ ڈنگر تاں اوہدے چھاں تے بدھے ہوئے نو۔ اچھا۔ ہاں۔ تے او میں ویندی پئی ہاں وی اس پٹھے کے نہیں گھتے۔ پتہ نہیں کیوں نہیں سو گھتے، کی بنیا سو۔ اچھا۔ ہے وی اک تاں ماشاءاللہ اوہو جے دماغ آلا۔ بھاویں تاں کوئی ہور کم یاد آ گیا ہو۔ او بھاویں کسے نوں ہور دے سٹ آیا ہووی چھاں تے۔ اے ویکھا ہی۔ چلو، کر لیندی۔ توں خیر ہی آئی ہیں؟ میں تینوں ملن واسطے آئی، مینوں پتہ لگا کہ طبیعت تیری خراب ہے۔ میں کہیا چل نادیہ نوں ملی آساں، اگے بازار جاندی پئی آ سودا لاون واسطے۔ میں کہیا میں آپدی بہن نوں ملی آساں نالے۔ ہیں؟ چنگا کیتے۔ اللہ چل لگا گھر بانی آ۔ چل ٹھیک ہے۔ ایندے نال تاں مڑ میں بعد وچ ملساں۔ ہور سنا؟ ٹھیک ٹھاک، توں سنا؟ میں ٹھیک ہاں، تسی سناؤ؟ ٹھیک ٹھاک۔ اتنے دیاں بعد توں آیا، مینوں بڑی کاوڑ ہے تیرے تے۔ کاوڑ کی، ڈر وی ہوندا ہے بندے نوں۔ ڈر وی ہوندا ہے۔ کس دا ڈر ہوندا ہے؟ میں تھانوں ملدا ہاں تے آصف نوں پتہ لگ گیا، ساڈی تے لڑائی بنسی۔ عاصم نوں چھڈ۔ عاصم نال جیڑھی میں کرنی ہے نا، او میں کر چھڈی۔ ٹھیک ہے۔ اونوں تے میں الزام لا چھڈیا کہ توں نادیہ کول کھلوتا اوں، کھلوتا کوئی نہیں۔ تے کدی تے کدی اونوں پتہ لگ ہی جانا ہے۔ نہیں لگدا، لگ گیا تے مڑ کی ہوسی؟ کچھ وی نہیں ہونا۔ ساڈا آپس وچ میٹر خراب ہو۔ نہیں۔ اوئے، کوئی آ جاسی یار۔ یار، اک منٹ، توں ایویں ڈرائی جانے۔ گل تے کرن دے پسند پوری۔ اچھا، ہن مینوں دس۔ یار، اک منٹ صبر کر جا یار۔ تینوں چنگا نال آندا ہویا یار۔ میری گل سن۔ واہ شیدی۔ او یار، سب کوئی آ جاسی یار۔ اک منٹ۔ اے، کی ڈرپوک جیہا نال لے کے آ گیا، گل وی نہیں پیا کرن دیندا۔ او ایویں ہی کردا ہے۔ اچھا، میری گل سن، میں نا تیرے نال یار، او بندہ سامنے کوئی ہے۔ ہن کتھے کھلا ہے؟ ہلا، میں کھلوتا ہاں۔ کھلو۔ توں کھلوتا ہے تے کھلو۔ اچھا، اچھا، میں گل کردی پئی، کیڑی گل کردی پئی ہاں؟ میں گل کروں میں تیرے نال کہ ہن اپنی ماں پیو نال گل کر وی لاؤ۔ شیدے۔ کر لی سی۔ او یار، کوئی آ جاسی۔ تے دوئے نمبر تے گل سن۔ یار، میرا وی اینوں آکھیں نا کوئی بندہ لبھ کے دے یار۔ یار، تیرے کم لبھ لیساں، توں اپنا دل نہ گھت۔ کردے ہاں تیرے وی، تیرے بارے وی سوچدے ہاں۔ ہن اس کی فرمایا ہے؟ توں سانوں گل 2 منٹ کرن دیندا۔ جھٹ پچھے۔ بھئی ہن اپنے ماں پیو کول جا تے میرا رشتہ۔ یار، تین جو آکھیا تیرا کر لیندے آں، تین خوش ہونا چاہیدا۔ توں میں لے جا۔ یار، مینوں کتنے دن توں پہرے تے رکھنا یار، ویکھ لا ہن۔ والا تیرا کردے ہاں۔ ہاں۔ کردے ہاں۔ کیوں؟ معصوم جیہا جاتک۔ ہاں، میں گل کردا ماں پیو نال۔ ہاں، جلدی کر۔ چھیتی ہوئے۔ یار، مینوں اک ہور چیز دا ہن اتھوں ڈر لگدا پیا یار۔ ہاں، کوئی نہیں، گل کر۔ یار، او پتہ ای محلے دے وچ جیہڑا موچیاں دا چھوہر آ، ہاں۔ او وی ایویں طرح ملدے آ، انہاں دا وی اک پہرے دار آ۔ او توں ہوسیں۔ او یار نہیں، میں نہ موں۔ انہاں دا کون وی کیتا یا، بھربیٹے وی منے آ نے، داڑھی وی منی آ یا، مچھاں وی منی آ۔ مینوں تیرے نال اپنا ڈھیر ڈر لگدا پیا۔ تے مڑ جا، اگے پیا نے مینوں وی کوئی بنا کے دیو۔ یار۔ اک منٹ، اک سیکنڈ۔ اینوں لے جا، لے جا اینوں۔ چل مڑ کدی، توں ڈردا پیا، مڑ کدی مل۔ چل ٹھیک ہے۔ ٹھیک۔ اوکے، اللہ حافظ۔ اللہ۔ میرا کرنا ای، میں ہن تینوں دساں، میں بہوں عرصہ ہو گیا تیرے پہرے دیندا پیا میں۔ یار تیرا ہن اک ٹنگ لیساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال اے؟ اے جیہڑیاں کلیاں نا، اے بعد وچ ٹھوک لویں۔ تے جیہڑیاں کلیاں میریاں ٹھکیاں پئیاں نا، او بس مینوں ہی پتہ ہے۔ ہن تینوں کی بن گیا؟ توں پر میں تو ایتھے کی لان آئی؟ کی مطلب کی لانا؟ توں تے میں کنے کھلوتے آں؟ نہیں۔ اے تیرا مڑ کے آکھیا بھئی توں تے نادیہ رل کے کھلوتے آئے، اوتھے گپاں مریندے پئے آئے۔ اے تیرا ہی کم ہونا ہے، ہور تاں کوئی نہ آکھ نہیں سکدا۔ میں تینوں ہور چاٹ مارنی ہے تے توں او ڈرم دے وچ جانا ہے۔ بدانتیا، کسے نہ کھاتے دیا، توں مینوں اے دسو بھی مینوں کی ضرورت ہے اس مجھ نوں آکھن دا؟ او ہو گئی تے میرے گھر لگی آئی، کتے کتے کر کے جاندی۔ توں نادیہ نال اتھے کھلوتا ہویا چوک وچ فلانی جگہ تے ایویں آ کے کھپو کھپ، کھپو کھپ، نہ کوئی گل نہ بات۔ توں تے میں کیہڑے دن کھلوتے آسے؟ چلو اگے نہ سے کھلوتے، ہن تاں کھلو جساں۔ مگروں لہہ گئی ہے؟ ہاں، او تے مگروں لہہ گئی ہے، بس اس تے میرا وائنڈ اپ ہو گیا۔ چنگا ہو گیا، مینوں وی نہ ایہہ چنگی لگدی تیرے نال۔ کتھے توں تے کتھے او۔ ہن تاں مڑ موجاں ہی موجاں ہن۔ ہاں، گلاں سچیاں ہو گئیاں۔ پہلے کیوں آکڑ وکھائی ہے مینوں؟ او آکڑ نہیں یار، دماغ ہی بڑا خراب ہویا ہے۔ او آ کے گلاں ہی کر کے، میں کہ توں کتھے، توں میرے بارے وچ گل کر چنگی لگے ہاں۔ جیہڑیاں میں سنی ودی ہاں نا، میں لڑن آئی ہاں تیرے نال، تے توں میرے نال پٹی پیا۔ ہلا کی گل؟ توں گل دس پہلے، تیری کی گل؟ کوئی نہیں دسنی۔ میں تے جیہڑی دسنی آ، او تینوں دس چھڈی۔ ہلا۔ ہاں، اے تے ویکھے نا جوڑی، کیسی لگ رہی؟ کواڑی ہے وچ، ایک منٹ۔ ہن دس۔ پیاری لگدی پئی ماشاءاللہ۔ ہاں، تے مڑ۔ اچھا، تے اے دس، تیرا گھر اکلا نہیں ہوندا؟ بالکل اکلا، کوئی شے کو، ایک نکر تے گھر ہے، تینوں پتہ ہی ہے۔ اچھا، مڑ کل اتھے بسائیں تے اتھے کوئی آ نہ جاوے۔ ہاں، اے تاں۔ ہاں، کسے ویکھ لیا نا کہ ایویں بدنامی دا باعث بن۔ آ جاویں گھر، اتھے ہی بہہ کے گپ کرساں جٹ۔ اللہ سوہنے جے نا چاول بنوا رکھیں آ، بریانی شریانی۔ میں منگوا لے باہر، تینوں پتہ میں کتے گھروں بنوانی، باہروں منگوائی ساں، ہوٹل توں کچھ منگوا لیساں، چاہ پیساں۔ نہیں، چاہ نہیں، چاہ تے نہیں۔ نال کیک وی، نال کیک۔ اچھا، مڑ ٹھیک ہے، چلو میں جاندی ہاں۔ چلو ٹھیک۔ اپنا خیال رکھیں۔ اوکے۔ چلو، اساں آکھیا ہے، جن چھٹی بلا کول۔ مجھ چ کی کرنا، ایڈی سوہنی نال گل بات ہو گئی ہے۔ اوئے اوئے مقصود، کیڈے قسم توں میرے نال لڑائی کرنا؟ ہن جے پانی جے اتنا آ گیا، اج میں رڑھ جاواں، مر جاواں، تے مڑ توں پچھے پٹ لویں آ بہہ کے۔ تے میں ایتھے کی کراں؟ میں ایتھے کی کراں؟ توں مڑ چھڈ کے بھاگ جو گئی ہیں؟ میں چھڈ کے نہیں گئی، میں اپنے ماں پیو نال گئی ہاں، میری وی مجبوری آ جانا، کیونکہ اسی نانکیاں تے وگ گئے آسے۔ توں مڑ میرے بارے تے سوچیا ہی نہ۔ زندہ باد، زندہ باد، میں، میں، زندہ باد۔ زندہ باد، میں، میں، زندہ باد۔ اے چیز بن چھڈنا۔ خیر کر لیساں میں۔ سمری ہوئی؟ ہاں۔ مقصودی، ہاں۔ او میں صدقے جاواں۔ منہ توں تاں ایہہ لگدا ہے بھئی ہن توں یتیم ہویا ٹھڈا ٹھڈا۔ توں ایہدے نال پھتی۔ نہیں، میں ایہدے نال پھتی کوئی نہیں۔ ہک گل دی سمجھ نہیں آندی۔ کیہڑی گل دی؟ توں ایہدے نال نپی گئی ہے کہ ایہہ تیرے نال نپی گیا؟ تینوں اس گل دا کوئی نہیں پتا؟ نہیں، مینوں تے کوئی نہیں پتا۔ اچھا، گل سن۔ ہڈو کون پتا لگدا پیا؟ کوئی نہیں سمجھ لگدی۔ ہن جا کے تھیں دیکھاں بھئی، سمرو۔ سمرو، سمرو تے مقصودی ہک دیو کوئی نہیں۔ اوراں، اوراں، تینوں میں دساں، ایہہ تے میں نہیں، توں تے میں نپی گئے آں۔ اس جا کے پورے تھیں دس چھڈنا ہے۔ توں تے میں نپی گئی؟ ہاں۔ ایہہ انج نپی میں ہوندا جی، میں توں تے میں نپیتی۔ بالکل ایہہ نپی من ہوندا ہے۔ توں دی منت ترلا کر، میں دی منت ترلا کریندی پئی آں، امو۔ گل سن، میں تے ایں لگیا، میں تے کوئی نہ پتا میں نپی جاواں نا۔ اوداں چھاریاں گمدا پیا۔ ہاں۔ او پولیس والے کو نپی گیا، اونوں پتا۔ اچھا۔ میں وی ایں ڈنڈا لئی وجاں۔ ایں لگ جاؤں اللہ دے ناں تے، مینوں کجھ نہ آکھیں۔ گل سن، میں تیری منت کرنا، اگاں نہ دے۔ میں تینوں وی گھڑنا ہے۔ تے میں تھیں چ وی جا کے دس چھڈنا۔ اللہ دا ناں۔ تے دعا وی میں تیرے نال کر لینا، تے ایندا میں تاں جا کے مکو ٹھپ لینا۔ ہاں، وے میں کہ، ہاں۔ اے کری گھر آ تے لوے۔ گل سن، اے لونڈی پئی اے، اینوں کوئی نہ۔ اے رووے پئی بے شک۔ توں اس گل دا کی لگنا؟ رووے پئی۔ میں تیرا وی کر لینا، مکو ایندا وی ٹھپ۔ کوئی کہ نہیں۔ میں آندا پیا۔ گل سن، میرا نہ کر۔ تیرا ناں وی ہوئے ہوئے نا، دوروں ہی لگنا تیرے ہوئے ہوئے، سچی۔ کہ مینوں کوئی نہ، چنگا بھرا۔ میں کر لینا تیرا۔ نہ، کیویں وی لا، میں آندا پیا۔ کیویں وی لاواں؟ اس نوں میں اگے منتاں ہی او تے کریندی پئی ہاں، توں ٹپ گیا، توں تے میں نپی گئے سے۔ نپی گیا؟ بس، ہاں۔ میں اولوں تلکا جانا، پچھے توں وی نکل پچھے آئی۔ میں کیویں نہیں؟ اے شکر اے، بلا ٹلی ایتھے سٹ۔ تے اگے کیویں نپیتے؟ میں کہیا، توں تے میں نپی گیا۔ میں کہیا، منت اللہ ہن میں دھمکی بہوں ساری دے چھڈی اے۔ چنگا کیتا۔ ہاں۔ ہن میں جانی آں نا کہ ولا کے مڑ آ جا۔ ٹھیک ہے، اللہ دے۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نادیہ؟ ہاں، تے نادیہ۔ یار، نمبر کوئی نہ سی، میں آکھیا اس توں پچھیا، تے کدے؟ میں گھر۔ اچھا، بزی تاں نہیں؟ نہیں۔ اللہ، اج گھر کلا ہی، میں کہیا آ جاواں، جھٹ بہہ کے گپ شپ ماریے آ۔ گھر کوئی وی نہ، سارے گئے ہوئے آ۔ فون کٹ، میں آئی ہاں، ٹینشن نہ لے۔ ہائے، ایں بس ایں اڈدی آ۔ ہلا، ٹھیک ہو گیا۔ چل ٹھیک ہے۔ ہور؟ ہور ٹھیک ہے، توں آ جا بس، میں کردے آں گلاں۔ ٹھیک ہے، ٹھیک، اوکے۔ اچھے مزے۔ واہ، کیا بات ہے ویسے تیری۔ تے ہووے پئی، تینوں کوئی مسئلہ ہے؟ شکل توں ایویں لگدا ہے۔ تے موڑ اللہ بنائی۔ ہاں، مینوں پتہ ہی توں ایویں کرنا ہے۔ ہاں۔ اک منٹ۔ اچھا۔ ہن تاں پھسائی نادیہ نوں۔ اچھا، تے پھسائی۔ مڑ کے نوں اگاں پھسائی سی۔ جتھے میرا دل مطمئن ہویا، تینوں کوئی مسئلہ ہے؟ اچھا۔ ہاں۔ ویسے کوئی دین ایمان ہی ہوندا بندے دا۔ تے میرا کوئی نہیں موڑ۔ تیرا ہے ہی کوئی نہ۔ ہے ہی کوئی نہ، میں پیا آہنا۔ جدوں انسان ہی نہیں ہوندا بندہ، تو کیویں دین ایمان رکھے؟ چلو، میں تے انسان نہیں پورا، مینوں پتہ جتنی اک توں حاجن ہے، ٹھیک ہے نا؟ اک گیا تے دوآ آ گیا۔ او توں تاں کسے نال اُتے کھلوتی کوئی نہ، میں تاں ویکھے ہی کوئی نہ ہے۔ میں تاں حاجن کوئی نہیں آں۔ توں مینوں ویکھیا ہے؟ میں تاں تینوں ہر ٹائم ویکھدی آں۔ اپنی اکھیں نال ویکھیا تینوں، ٹھیک ہے نا؟ کدوں؟ کیہڑی بننے تے کھلوتی ہوئی آں۔ بس کر، بس کر۔ ہن میں نا تیرے نال منہ نہیں لانا چاہندی۔ پیراں تے پانی کوئی نہیں آن۔ ہاں، میں تیرے نال منہ نہیں لانا چاہندی۔ میں تینوں منہ لیندا پیا؟ میں نہ لیندا پیا۔ میں تینوں سدا کے لیا۔ ہاں، تیری تے اوقات ہی ہوئی۔ اک گئی، دوئی آ گئی، آ گئی تے جاؤ جی۔ اپنی اوقات تے نہ بھل جا، اگر دماغ نہ اپنی اوقات تے نہ بھل۔ دماغ نہ خراب کر جا۔ میں تینوں سدا کے لیا، پر بھجیا۔ میں، اچھا۔ تیرا میرا رشتہ ختم ہے۔ اگے ہو نہیں گیا رشتہ ختم۔ مڑ توں کی لین آئے؟ میں رشتہ بناون نہیں آئی۔ میں تیرے رنگیاں نال رشتہ بناؤں وی کوئی نہیں۔ میں تے نہ رکھوں کوئی نہیں، چل جا۔ میں تیرے رنگیاں نال رشتہ بناؤں کوئی نہیں۔ جا، دماغ نہیں۔ اگاں جا۔ بس ایں جی اور بھجنے لگی ہوندی ہے۔ گل سنی بلیا، توں تے واقعی بلا ہے، جیویں بلے نہیں ودے ہوندے۔ کی بنیا؟ جیہڑے بلے ودے ہوندے نے دودھ پیندے۔ تے کسائیاں دے پھٹے چ ہوندے نے بلے۔ میرا نام بلال ہے، بلا نہیں۔ تے کم تے بلیاں آلے۔ ایڈے تہاڈے گھر اک چھوہر گئی، میں او ویہندا پیا۔ اچھا، اچھا۔ ٹھیک، ساڈے آلی، تہاڈی؟ ساڈے نہیں ہوئی، میں ویکھی پئی تے جان۔ تے مڑ ساڈے گھر چ چھوہر پئی جاندی، توں کیوں ویہندا پیا؟ میں ویکھیا کی کرن گئی ہے۔ کی کرن گئی؟ ہاں۔ اپنی ویکھدا کہ او کی کرن گئی ہے، بے شرما۔ اچھا، ہن اتھے جو مینوں کھلاری کھلوتا ہے، گھر آ، گھر آ، گھر آ، نہ تہاڈا بوہا ہے، نہ چنا ہے، اتوں کوئی آ گیا تے مڑ کی بنسی؟ نہ ٹینشن لاؤ، اتھے کائی شے نہیں آندی۔ اگے تیرو 6 سال اتھے آندی رہی، اج تک کوئی بندہ نہیں آیا۔ کوئی آوے تے باہروں سد مریندا تے میں جا کے باہروں ڈک لینا۔ اوندیاں گلاں میرے نال نہ کر، سمجھ آئی؟ او ویسے گل کیتی، اس توں جان چھٹ گئی ہوئی ہے۔ آ مبویے۔ آ وجہ ہے چھو۔ ہاں، کی بنیا ہے؟ کی گل ہے؟ سدھا گل کر، کی بنیا کی ہے؟ ہیلو، جا، اک منٹ جے۔ سوانی آئی ہے۔ کیہڑی سوانی؟ ایہہ ہن کوئی نہیں پیا پتہ لگدا، کوئی میرے مگر ہی ہے۔ اوئے میں صدقے جاواں۔ میرے 50 روپے آیا بھیا۔ کدے 50؟ ایہہ میرے پیسے دے۔ اوئے آ جا۔ بڑا ایسی دو گل۔ میری کیا نہیں، دیویں نہیں۔ اچھا۔ مینوں دیویں نہیں۔ کی دیویں نہیں؟ پیسے۔ میرے گھر لٹ مویا، توں تاں آہندا پیا میرے گھر کوئی نہیں آندا، حالے تاں اسی اندر ہی گئے تے کوئی آ۔ گل نہ، گل نہ۔ میری گل سنو، تینوں 100 روپیہ دینا، جا اک بوتل پی آ۔ نہیں، میں نا پورے پاڑیاں دے پچھدا نہ مویا۔ ہاں۔ میں وی جا وچ لکیا۔ اگوں ویکھیا تے بندے، میں پچھیا، بندے کیوں بیٹھے؟ انہاں آکھیا، بجھرا مویا۔ میں لگا گیا، یا بیٹھا، اوہ وڈا چور جیہڑا چٹا جیہا ہے۔ اس آکھیا، اوئے روٹی کھا لے۔ میں نہ کوئی نہیں کیتی، بہہ گیا۔ مڑ اوہ نکا چور آ گیا، اس آکھیا، روٹی کھا لے۔ میں سچی گل ہے، انہوں وی نہ کوئی نہ کیتی، میں کہیا، پیرے دی لوٹنی۔ مڑ مولوی دے اگوں وی میں کڈھی چھے وی۔ اللہ، میری گل سن۔ او جے مچ نہیں، او 20، 20 روپے ونڈدے پئے نیں، او بھج کے لئی آ۔ نہیں، میں تھکا وجاں، اتنا دوروں آیا نا، نالے۔ مویا، اینوں گل اس مینوں اے نہ ہووے تھے پورے ونڈ چھڈے۔ اچھا، میری گل سنو۔ او جیہڑی آ نہیں قصائی دی دکان۔ جتھے مٹھے لون والے چاول۔ ہاں، لون والے چاول اتھے ونڈدے پئے، نالے توں جا جتنی شے لینی لے لا جا۔ تیرے نال ہے۔ میرا نال اک لے لا شے جا۔ جمی لئی۔ آ جی، ہن میں تھکا ہویا۔ لکھ دی لعنت ہے تیرے منہ تے، ترٹ مویا۔ کسے نہ کھاتے دیا، چپ کر۔ لعنت پوے تیری شکل کوڑی تے۔ میں آئی ہاں تیرے تے صرف وس کے۔ مینوں اے ناکاریاں دا کوئی نہ پتا۔ اج توں بعد میرے نمبر تے توں کال کیتی یا مینوں اے آکھیو ای تے مینوں مل جا آ کے، تے میرا ٹھڈ تے پر دفع لعنتی۔ میں تے دتی جا۔ تیرے نال کیا وجہ ہے بھائی؟ تہاڈا جیہڑا نا، تہاڈے پورے ٹگر تے لعنت ہے۔ اے ٹگر کی ہوندا؟ جیویں توں، خوش ہے؟ جیویں توں ہے۔ توں اینوں وی گتی جاندی ہے۔ اچھا، گل تو میری اک نو، میں انہوں چھوٹی کھلوتا۔ جیویں دی تے کھادیاں نا۔ ہاں۔ تے اتنی اچھا کھادی، جی میرا بھری گیا۔ گا تے 100 روپیہ دے، میں دی کارے نہیں بوتل پیاواں۔ 100 دیواں۔